قرآن دی قدر حسین تو پوچھے کیڑی پاک قرآن دی شان کر ظالمانو حیران دیتا اس ساریاں دے سلطان انج سونا پڑیا یارو پیر میرے ہوئے کل ظالم حیران ہاتھڑ کربل سر نو کسی نا انج پڑیا سید قرآن الحمدللہ الذی نور قلوبنا بنور الایمان وشرح صدورنا بأنوار الأحاديث والإيقان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم يجمعكم ليوم الجمع ذلك يوم التغابن ومن يؤمن بالله ويعمل صالحا يكفر عنه سيئاته ويدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير وقال صاحب القرآن صلى الله عليه وسلم لا حسد إلا في اثنين رجل آتاه الله القرآن فهو يتلوه آناء الليل وآناء النهار ورجل آتاه الله مالا فهو ينفقه آناء الليل وآناء النهار أو كما قال النبي المصطفى صلى الله عليه وسلم میرا مالک تیرا لکھ لکھ شکر جڑا دے کے نو پچھتاندا تیری اس مخلوق دے وس وچ ہوندا کوئی بشر نہ رج کے کھاندا ہاتھ جڑے ہوئے ویکھ خودداراں دے تیرا عرش ہلاوے کھاندا ساری عمر حیات لہائیں دے بتیے تیرا قرض مول
بھول نہیں لہندا ربا امتی ہائے تیرے مدنی دے گناہگارا معافی دے چاہ تیتھو کوئی نہیں لکے ہوئے عیب اساڈے بدکارا معافی دے چاہ ساڈی حرص دی مرض طویل ہو گئی اے گناہگار بیمارا معافی دے چاہ اسا یوسف رو رو تھک پیا خطا کارا معافی دے جا اس جگ شل دیا ہندو لینا ایک نوری تے ایک ناری جیڑے پاسے تسا ونجنا چاہو ہے ٹکٹ دہاں دی جاری یہ ٹکٹ لیوئی شیطان کولوں ہو سی دوزخ رج خواری یہ ٹکٹ لیوئی قرآن کولوں ہو سی جنت وچ سرداری ہوندیاں ہن پھلا دیاں سائے سائے قسماں کئی رنگ تے کئی ڈیزائنے کچھ لوگ پھلانوں ویکھ یارو ہو ویندے پھلان دے فینے دو پھل جہان تے ایسے آئے میرے آقا دے دل دا چینے ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلوا علیہ قابل ست تکریم و تعظیم عزیز دوستو بزرگو بارگاہ خدائے لم یزل دے اندر دعا ہے کہ خلاق لم یزل میری حاضری تسی احباب دی تشریف آوری اپنی بارگاہ حالیہ دے اندر قبول تے منظور فرمائے میں ممنون و مشکور ہاں برادر مکرم پیکر اخلاص فاضل جلیل حضرت مولانا محمد کاشف گجر صاحب اور فاضل نوجوان حضرت مولانا قاری محمد اکرام صاحب کہ جنہ دی پرخلوص دعوت اس بابرکت اجتماع دے اندر حاضری دا شرف حاصل ہویا مرحوم و مغفور بزرگوار عالم دین عالم بعمل عاشق قرآن حضرت مولانا قاری یاسین صاحب رحمت اللہ تعالی رحمتا واسعہ جنہ دے ایصال ثواب کی خاطر تسی احباب بھی تشریف لے آئے میں بھی حاضر ہویا دعا ہے کہ اللہ رب العزت حضرت حافظ صاحب دی کامل مغفرت فرما کے درجات کو بلندی نصیب فرمائے اللہ تعالی اونا دے بھائی حافظ عبد المجید صاحب دامت فجوز ہوں اور اونا دے بیٹے بھائی محمد عارف قادری صاحب ڈاکٹر ضیاء اللہ صاحب اور ماسٹر ثناء اللہ صاحب اللہ تعالی باقی بھی سب رفقانوں صبر جمیل دی توفیق نصیب فرمائے اور اجر عظیم عطا فرمائے عزیزان ملت ذہن دے اندر تے میں کچھ اور لے کے آیا تسی احباب دی سماعتاں دی نظر کرن واسطے کہ شاید کہ اتر جائے کسی دل میں میری بات کہ جو میری اور تہاڈی زندگی سورن دا سبب بن جاوے آکے پتہ چلیا کہ اس دنیا نو چھوڑ کے جاون والی ہستی کوئی عام بندہ مومن نہیں دین دا عالم بھی ہے قرآن دا حافظ بھی ہے
کہہ دو محبت نال سبحان اللہ عزیزان ملت یقیناً میں تے آنکھدا ہونا لوہے دی قیمت پوچھنی ہے تے لوہار تو پوچھ مٹی دی قدر و منزلت پوچھنی ہے تے کبھار تو پوچھ سونے دی قدر و قیمت ہیرے تے جواہرات دی قدر و قیمت پوچھنی ہے تے سونار تو پوچھ اینا رب دے قرآن دے حافظاں دا مقام تے مرتبہ نہ تاریخ تو پوچھن دی لوڑ ہے نہ کسی دنیا والے تو پوچھن دی لوڑ ہے اینا قرآن والیاں دا جے مقام پوچھنائی آمنہ دے لال تو پوچھ یا خود رب ذوالجلال تو پوچھ عزیزان ملت قرآن والیاں دا کتنا مقام و مرتبہ بنگلہ یاسمین والو قرب و جوار تو تشریف لے کے آمن والو میں تواڈے ضمیر نو جسٹس بنا کے ایک سوال کرنا چاہنا مولانا تواڈے علاقے دا باشعور مجمع جی آج کل کسی دن بھی ملک پاکستان دا وزیر اعظم میاں شہباز شریف صاحب تشریف لے آمن کہ ویسے تے جنگ والیاں نے ساڑھے نال وفا نہیں کی تھی ووٹنگ دے معاملے دے اندر جی آج آمن اظہار تشکر واسطے تواڈی بستی اندر محلے تے علاقے اندر یہ کسی نماز دا ٹائم ہو جاوے مولانا قاری قاسم صاحب جلوہ گر مولانا کاشف صاحب جلوہ گر مولانا خضر حیات صاحب جلوہ گر کیا انہا حضرات تے تسی مقتدی اے دلی تمنا تے آرزو تے تقریباً شب دی ہو سی کہ استاد جی زور دی نماز دا ٹائم ہے تسی مسلح تو پچھے ہٹ آؤ اج میاں شہباز شریف صاحب نو کھڑا کرنے ہاں تے زور دی نماز پڑھا دے وے کیا یہ تمنا تے آرزو ہے کہ آج مولانا رفیق صاحب نماز نہ پڑھاویں آج میاں شہباز شریف صاحب نو نماز واسطے مسلح نبوت تے کھڑا کیتا جاوے یقیناً سب دا جواب مل سی مولانا عجیب گل کر دے ہو جس دی ظاہری زندگی بھی شریعت مقدسہ تو دور مسلح دا وارث اوہی بندا ہے جیڑا حضور دا جانشین ہوئے پیر طریقت مولانا سید عطا اللہ حضرت پیر مبارک شاہ صاحب بغدادی رحمت اللہ تعالی رحمتاً واسعہ پوری دین دہاں تشریف لے کے گئے مغرب دی نماز دا وقت ہویا حضرت شاہ کیتا تواڈی گوٹھ اندر کوئی مسجد بھی ہے جی الحمدللہ مسجد نہیں جامع مسجد ہے حضرت نے فرمایا مغرب دی نماز اتھائی ادا کرسوں مرید کرنی لگا آکے آکھن لگا حضرت جی یہ ساڑی مسجد دا امام ہے کون دا مسلی تے کٹانا ہے حضرت نے خاموشی دے نال گفتگو سنی نماز آکے اقتداء دے اندر ادا کی تھی جو ہی سلام پھریا حضرت شاہ جی کھڑے ہو کے فرمان لگے لوگوں میں آل نبی ہاں اولاد علی ہاں لیکن آج دیکھو اللہ نے قرآن والیاں نو کیڑا مقام دیتا ہے مسلی ہو کے مسلح نبوت دا وارث ہے میں آل نبی اولاد علی ہو کے آخر ہم ربا پیچھے اس امام دے اللہ اکبر محبت دے نال کہہ دو سبحان اللہ جنہاں نو یقیناً قرآن دے نال پیارے اچھی سبحان اللہ تائیوں تے حضرت کرتر مرحوم نے بھی اپنے انداز دے اندر فرمایا مسلمان قرآن دے میرے آؤ مسلمان قرآن دے میرے آؤ اے قرآن دا صدقہ آیا بہارا کلام خدا جنا سینے لایا نبی نال
رب نے لوایا مزارا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دیوانوں پروانوں اسے واسطے تے آمنہ دے لال دی بھی ایو دعوت فکر اللہ پاک دی اپنی مخلوق نو ایو دعوت فکر کملی والے دے امتیو آؤ اللہ دے قرآن نال کامل تعلق بنا لو اللہ دے قرآن نال کامل یاری لا لو اللہ نے جسمو ہدایت والا راستہ بھی کھاون والی کتاب ایسے موٹر وے چلاون والی کتاب اللہ پاک نے نازل فرمایا آمنہ دے لاتے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا جس نو اللہ دا قرآن سن کے قلبی سکون مل رہی ہے محبت دے نال آکھے سبحان اللہ قرآن دا شان ودھے اسا مومنہ دا ایمان ودھے اے قرآن دی قدر حسین تو پوچھے جیڑی پاک قرآن دی شان کر ظالمانو حیران دیتا اس ساریہ دے سلطان انج سونا پڑیا یارو پیر میرے ہوئے کل ظالم حیران ہاتھڑ کربل سر نو کسی نا اج پڑیا سید قرآن امام الانبیاء دے امتیو گھٹی دے اندر جو قرآن دیاں لوریاں ملیاں جس کو لوریاں دیاں نصیب ہوئیں دی کتب دیوار کردانی کر کے میدان کرب و بلا دے اندر الحمدللہ تیرہ دی برسات اندر میرے پیر نے قرآن دی تلاوت دی جھڑیاں لا دکیاں اپنے نانے دی امت نو دعوت فکر دے کے جا رہے ہیں بچپن دے اندر لوریاں قرآن دیاں ملیاں بی بی سین ایک ایک وقت دے اندر ترائے ترائے کام کیتے ایک ہاتھ نال چکی چلا رہیاں دوسرے ہاتھ نال جناب حسنین کریمین دا جھولا جھولا رہیاں زبان تے اللہ دے قرآن دی تلاوت یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم لوریاں جو قرآن دیا نصیب ہوئیں میدان کرب و بلا دے اندر ویکھو جدوں 11 محرم الحرام والے دن میرے پیر دے سر مبارک نو ایک کوفی لوگ ساگا تے چڑھا کے بازار دے اندر پھر دے پھران دے یزید دے کو لے کے جا رہے ہیں میرے الحمدللہ ساڑا فخر تو سر بلاندے میرے پیر دے سر مبارک وچوں بھی اللہ دے قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے کیوں نہ قرآن دی تلاوت دی آواز آوے جس دا بابا علی ہووے اما فاطمہ تو زہرا ہووے نانا محمد مصطفیٰ ہووے نانی خدیجۃ الکبریٰ ہووے کون علی جس دے بارے آمنہ دلال ارشاد فرماویں القرآن مع العلی والعلی مع القرآن قرآن علی نالے علی قرآن نالے انجنی جڑا علی والا جویں علی دا نام اچھا سبحان اللہ دی آواز بھی اچھی ہائے
یہ دعا دی بابرکت مجلس تے محفل میں بھی ایک دعا منگنا چاہنا اپنے تے تیرے ایمان دی صلاح واسطے کہ بغض حیدر سے اللہ بچائے. محبت نال کہہ دو آمین. بغض حیدر سے اللہ بچائے ان کے منکر سے اللہ بچائے ان کے منکر سے اللہ بچائے. جس کی فطرت میں شامل دغا ہو کوفیوں والی جس کی ادا ہو جس کی فطرت میں شامل دغا ہو کوفیوں والی جس کی ادا ہو وہ کہے میں علی کا ہوں نوکر ایسے نوکر سے اللہ ایسے نوکر سے اللہ آئے. کے منکر سے اللہ. امام الانبیاء دے امتیوں ویکھو قرآن دے نال کتنا تعلق سادات دا کتنی محبت قرآن نال. لوریاں قرآن دیا ملیاں میدان کربو بلا دے اندر تیرا دی باران دے اندر تیرا دی بچھاڑ اندر نہ رب دے قرآن دی تلاوت رکیے نہ نمازاں چھٹیاں نہ اذاناں رکیاں اللہ دے قرآن دی تلاوت بھی کر دے رہ گئے اپنے نانی دی امت نو دعوت فکر دے رہے ایو 11 محرم الحرام والے دن 21واں پارہ تے سورۃ الاحزاب آخری رکوع دے اندر اللہ پاک اعلان کر رہے ہیں میرے پیر دی زبان مبارک میرے پیر دے سر مبارک وچوں اللہ دے قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے من المؤمنین. محبت نال دیوانوں کہہ دو سبحان اللہ. رجال صدقوا ما عاہد اللہ علیہ. اللہ پاک فرما رہے ہیں دنیا والوں یہ میرے مومن بندن یہ میرے مومن بندن من کان للہ کان اللہ لہو جیڑا اللہ دا ہو ونجے اللہ اسے دا ہو ویندے. اللہ فرما دن یہ میرے مومن بندن یہ میرے مومن بندن جیڑا رب نال وعدہ کر کے آئین آج توڑے جان جان دیئے چلی جاوے مال و دولت قربان ہوندے تا ہو جاوے اولادہ زبا ہوندیاں تا ہو جاویں ساڑیاں گردنا تے خنجر تے تیر تلواراں چل دیاں تے چل ونجن لیکن جیڑا وعدہ میں رب العالمین نال کر کے آئین آج صبح دینوں انہاں لوگاں نے پورا کر کے بکھا دیتا. بنگلہ یاسمین والوں امام الانبیاء دے دیوانوں پروانوں رحمت والے پیغمبر دے صحابہ امام الانبیاء دے مقدس گھرانے دے دیوانوں پروانوں میں قربان جاواں او کیڑا وعدہ جیڑا میدان کربو بلا دے اندر میرے پیر نے تانوں تے مینوں یاد دیوایا روزے الست والا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ. نور محمد نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. امام الانبیاء دے دیوانوں پروانوں دعوت فکر حضرت مولانا قاری محمد یاسین
صاحب رحمت اللہ تعالی انہاں دی استازیتی پروگرام دی نسبت نال احباب دی خدمت دے اندر دعوت فکر دے طور تے عرض کرنا چاہنا تو بھی اللہ دی قرآن نال کامل تعلق بنا اللہ دے قرآن نال کامل یاری لا رب کعبہ دی قسم زندگی دنیا والی بھی کامیاب و کامران تے آخرت والی بھی کامیاب و کامران میں آپو نہیں آخریا اللہ دی لا ریب کتاب اعلان کر رہی ہے سورت تغابن 28واں سپارہ سورت تغابن دے پہلے رکوع دی آخری 2 آیات مقدسہ دے اندر اللہ پاک نے قیامت والے دن دے متعلق اعلان کیتا ہے اللہ فرما دے او میرا بندہ یوم یجمعکم لیوم الجمع ذالک یوم التغابن توانو جمع ہومن والے دن میں رب العالمین نے جمع کرنا ہے اس دن توڑی جیتے ہار دا دن بنا جائے تاجدار گولنا شریف خواجہ نصیر الدین نصیر رحمت اللہ نے اپنے انداز دے اندر فرمایا کہ کون مقبول ہے کون مردود ہے بے خبر کیا خبر تجھ کو کیا کون ہے جب تلیں گے عمل سب کے میزان پر تب کھلے گا کہ کھوٹا کھرا کون ہے علامہ اقبال رحمت اللہ نے بھی فرمایا کسی کو رندے سیاہ نظر سے مت دیکھ پتا نہیں اس کریم کو تو ہے یا وہ پسند فتوے لاؤنے تھے بڑے شوقین امام الانبیاء دے دیوانوں پروانوں اج یقیناً بعض لوگ جہالت دی وجہ تو آنکھ باندھن کدی کسی حافظ قرآن دی قبر تے ڈیوا بلیا کریم آقا دے امتیو تاریخ دا مطالعہ کر کے دیکھو جتنے اولیاء کرام دے مزارات نظر آ رہے ہیں جنہ مزارات تے تو وینے حاضری واسطے انہ مزارات دا اگر مطالعہ کر الحمدللہ 90% قرآن دے حافظ گزرے یہ قرآن دے حافظ لوگن تو آکھے کدی قبران تے ڈیوے بلے رحمت والے پیغمبر نے فرمایا حافظ قرآن قبرستان وچوں گزر جاوے کچھ پڑھ کے ایصال ثواب نہ بھی کرے اللہ حافظ قرآن دے گزرن دی نسبت تو 40 دیں تک قبرستان تو عذاب نو ہٹا لیں کہہ دو سبحان اللہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے امتیوں اللہ فرما دے توانو جمع کرنے جمع ہومن والے دن اللہ کیڑا دن ذالک یوم التغابن جیڑا تواڈی جیت تے ہار دا دن بنایا دعا کر اللہ دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی ہار تو بچاوے جتن والا بناوے اللہ فرماندن میں فیصلے کرنے تواڈی جیت تے ہار دے اللہ جتن والے کون لوگ ہوں سے وَيَعْمَلْ صَالِحًا سب تو پہلی نشانی میں اللہ دی ذات ایمان رکھن والے وَيَعْمَلْ صَالِحًا نیک عمال کرن والے یکفر عنہ سیئاتہ جدو میرے بندے ایمان والے نیک عمل کریں اللہ فرمان دیں میں رب العالمین خود بخود انہاں دے کو گناہاں دور کر دینا وَيُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا داخلہ میں اللہ جنت
جنت دے اندر آباد الآباد کر دینا اگلی ساری زندگی جڑی آباد الآباد بنائیے انہاں دا داخلہ جنت دے اندر اے جنت دے اندر موجہ مان رہے ہو سے ذالک الفوز العظیم یا بڑی کامیابی ہے جتن والے واسطے اے جتن والے دی ایو نشانی کامیاب ہون والے دیاں ایو نشانیاں امام الانبیاء دے امتیوں دی بارگاہ دے اندر سوال کیتا اللہ جتن والے تے اے خوش نصیب تے ہرن والے کیڑے بد نصیب ہو سن اللہ پاک اعلان کر دے والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب النار خالدین فیہا وبئس المصیر او لوگ جنہاں نے کفر کیتا اور جھٹلایا میری آیات نو امام الانبیاء دے امتیوں آؤ رٹھا ویلے آؤ ویلا آئے رٹھے خدا نو مناون دا رٹھے مصطفیٰ نو مناون دا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کسے بندے دا دلی تمنا تے آرزو ہووے میں بھی اللہ نال گلا کراں میرا رب میرے نال ہم کلام ہووے میں اپنے رب نال گفتگو کراں امام الانبیاء نے فرمایا رب دی لا ریب کتاب دی تلاوت کر سمجھ میں اللہ دی کلام پڑھ رہیاں اپنے اللہ نال گفتگو کر رہیاں اے کلام جو میرے رب العالمین دی امام الانبیاء دے امتیوں قرآن دا انکار کرن والے آیات نو جھٹلاون والے یہ جہنمی لوگ ابد الآباد ٹھکانہ جہنم وبئس المصیر اللہ فرمان دن جہنم بہت بڑا برا ٹھکانہ ہے جنت سارے تو اچھا ٹھکانہ دعا کرو اللہ قیامت والے دن سارے جنتی ہون دے فیصلے فرما دے وے اللہ جنت عطا کر دے وے کملی والے دے امتیوں میں قربان جاواں قیامت والا دن اللہ پاک نے نفس و نفسی دا عالم بنایا ہے امام الانبیاء نے فرمایا ہر بندہ اپنے گناہاں دی نسبت دے نال پسینے دے وے شرابور بازانو ٹخنیاں تک پسینہ بازانو پنڈیاں تک پسینہ بازانو گھٹنیاں تک پسینہ بازانو تیبن تک پسینہ بازانو سینیاں تک پسینہ بازانو کندیاں تک پسینہ باز گناہگار پسینے دے اندر بالکل غرق ہو سن او کملی والے دے امتیوں اللہ اعلان کر کے آکسی این الملوک کتھے گئے بادشاہت کتھے گئی بادشاہت دی بادشاہت لمن الملک اليوم للہ الواحد القہار اللہ پاک اپنے قہار ہون والی صفت دے اندر اپنے جبار ہون والی صفت دے اندر اللہ پاک اپنے قہار ہون والی جبار ہون والی صفت دے اندر کملی والے دے امتیوں رب دا قرآن دا افراد تفرید عالم نفس و نفسی دا عالم یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنی قیامت والے دن ویکھنا خاد بیوی ایک دوسرے تو دور بھاگ سے پھیرتے بھیرا ایک دوسرے تو دور بھاگ سے آپس دے اندر والدین اولاد تو دور بھاگ رہے ہو سے اولاد اپنے والدین تو دور بھاگ رہی ہو سی کر کملی والد امتیوں دنیا دے اندر جتنے بھی قرابت دے رشتے کیوں نہیں ایک دوسرے تو دور بھاگ سے لیکن بیٹھنا حافظ قرآن
قیامت والے دن لوگوں دے پیچھے بھجسی او بابا جی واپس آ جاؤ ملک صاحب واپس آ جا خان صاحب واپس آ جا جام صاحب واپس آ جا مار صاحب واپس آ جا استاد جی واپس آ جاؤ حضرت جی واپس آ جاؤ لوگ اکسن سانو تو کیوں بلا رہی ہے آج تے اساں ایک دوسرے کو دور بھاگ رہے ہیں ہر بندے نو نیکیاں دی لوڑے متا میرے کولوں کوئی نیکی نہ مانگ لوے اج مینوں ضرورت اولاد اکسن سانو ضرورت ماں باپ اکسن سانو ضرورت حافظ قرآن آکسی لوگوں مینوں میرے اللہ گرانٹ دیتی ہے اللہ پاک فرمایا جا اپنے قبیلے دے اندر رشتہ داراں دے اندر محلے داراں دے اندر اپنے وسیب داراں دے اندر نظر دوڑا 70 بندے دی تینوں گرانٹ دا اعلان کرنا نشاندہی کرنا تیرا کام ہے انہاں نو جنتی بنا دینا میں اللہ دا کام نشاندہی کرنا تیرا کام ہے جنتی بنا دینا میں اللہ دا کام ہے امام الانبیاء دے امتیوں ایتے پتہ لگ سی قیامت والے دن خدا نے کیویں جتن والا اتھے گلاں کرنیاں سوکھیاں میاں چٹائیاں تے بہن والے مساجد دے اندر مدارس دے اندر کریم آقا دے امتیوں سبحان اللہ تساک سو قاری صاحب ساری بازی تے حافظ قرآن لے گئے تے اساں کیڑے کھاتے جین سوال سارا نمبر تے قرآن والے لے گئے تھے اساں کیڑے ویسوں کملی والے نے فرمایا کن عالمن او متعلمن او مستمعن او ناصرن حضور نے فرمایا سب سے پہلا کام آپ قرآن کا عالم بانا نہیں متعلم بانا نہیں تے وقت اینا دعا دی سنن والا بانا کہ او دی بھی تیرے کولو فرصت نہیں تے ناصرن حضور نے فرمایا پھر اینا تریاں دی معاملت کرن والا بن حافظ قرآن دی بھی معاملت کر متعلم معلم دی معاملت کر جیڑا اینا دی سنے او دی بھی معاملت کر قاری صاحب چوتھا نمبر اینا دی نصرت کرن والے دا نہیں بظاہر چوتھا نمبر لگ دائے اللہ قیامت والے دن سخی بندے نو سب تو پہلے جنت عطا کر سے ہونتے محبت کر کہہ دو سبحان اللہ اب پریشان نہیں ہونا بشاید مولوی صاحب سخاوت سنا کے ساڑھے پوری چندہ نہ مانگے چندہ نہیں مانگدا پر دین واسطے ہاتھ جوڑ کے بندہ ضرور مانگنا چندے دی لوڑ پوے تے منگدے تو کولوں ہاں لیکن ہون نہیں بندہ منگنا پورا مجمع اج یہ تحیہ کر کے اٹھے کہ زیادہ نہیں تے اپنی ایک اولاد نو تے میں قرآن دا حافظ بناواں ہاتھ کھڑے کر کے کہہ دو انشاءاللہ اللہ اٹھے ہتھاں دی لاج رکھ جتنے بھی بے اولاد ہیں اللہ سب نو اولاد نرینہ عطا فرما اولاد سیرتن و صورتن نیک عطا فرما اللہ جنہاں نو اولاد عطا فرمائی والدین دا فرمان بردار دین دا عالم قرآن دا حافظ تے دین دا دائی بنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دیوانوں پروانوں قیامت والے دن سخی بندہ سب تو پہلے جنت دے اندر آپو نہیں آخریا امام الانبیاء نے فرمایا قرآن دا حافظ آکسی اللہ میں قرآن دا حافظ اج پہلا نمبر سخی نو ملیا شہید آکسی اللہ میں شہادت نوش کی تی تیرے دین دی خاطر اج پہلا نمبر سخی نو غازی آکسی اللہ میدان چو بچ کے آیا جہاد کی تم اللہ اج پہلا نمبر سخی نو کیوں دیتا جا رہی ہے مبلغ آکسی اللہ میں ساری زندگی تیرے دین دی تبلیغ کی دیئے آج پہلا نمبر سخینوں کیوں ملے آئے اللہ فرمائی سے او میرے بندو میں رب العالمین نہ وعدہ خلافی کرن والا نہ
نہیں میں رب العالمین، نہ انصافی کرن والا میں عادل بھی ہاں، اپنے وعدے دا پکا تے سچا بھی ہاں۔ او میرا حافظ قرآن بندہ مدرسے دے اندر پڑھن گیوں، تو تے دن رات قرآن دی تلاوت دے اندر تیرے کھاون پیون دا بندوبست میں رب العالمین نے کیتا، چندے اینا سخی بندیاں دیتے۔ نمازی تو نمازاں پڑھیاں مسجد کے اندر، اینا میرے مقبول بندیاں نے پیسہ خرچ کیتا تے مسجد بنائی گئی۔ اللہ فرمائے سے تواڈے نیکی دے ہر کم دے اندر بنیاد ہے تے میرے اینا سخی بندیاں دی۔ آج اس واسطے میں رب العالمین انصاف کر دیا ہویا، عدل کر دیا ہویا، پہلے سخیاں نو جنت دے اندر بھیج رہیاں۔ اسی واسطے تے آمنہ دلال نے فرمایا لا حسد الا فی اثنین رجل آتاہ اللہ۔ امام الانبیاء نے فرمایا قابل رشک دو بندے، کتنے لا حسد الا فی اثنین، دو بندے قابل رشک۔ سب سے پہلا خوش نصیب بندہ حضور نے فرمایا رجل آتاہ اللہ القرآن، جس نو اللہ قرآن جیسی قرآن دی دولت دے نال مالا مال کر دے وے، فہو یتلوہ آنا اللیل و آنا النہار، دن پر رات اللہ دے قرآن دی تلاوت کرے۔ دوسرا خوش نصیب بندہ امام الانبیاء نے فرمایا رجل آتاہ اللہ مالا، اللہ پاک جس نو مال و دولت عطا کر دے من وقت وہ بندہ دن پر رات اللہ دے رستے دے اندر مال و دولت نو خرچ کردہ رہ جاوے۔ حضور علیہ السلام نے فرمایا تو بھی رشک کیتا کر، اللہ میں نو بھی قرآن والا بھی بنا دے تے دین تے خرچ کرن والا بھی بنا دے۔ میں تا چوکیدار محمد دا ودا دیندہ در در ہو کا، سن سن کے تو اے گال میری اتے من چاگا پھر لوکا، جہاز محمدی اے تیار کھلوتا اتے مارے ساڈ مہانا، پڑھ لو کلمہ ہو جا مومن جس نے جنت جانا، پڑھو چا لا الہ۔ کوئی بھی زبان خاموش نہ روے، وڈے بھی پڑھیں چھوٹے بھی پڑھیں نوجوان بھی پڑھیں بڑھے بھی پڑھیں، ایسے درد مندانہ انداز دے نال ساڑے پڑھن دی ادا مالک لم یزل نو پسند آ جاوے، مردے ویلے تیری میری زبان تے جاری ہووے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ امام الانبیاء دے امتیوں توانو اپنے لئی ضرورت نہیں تے نہ پڑھو، جنہ بزرگاں دے ایصال ثواب لئی آئے ہو۔ مولانا قاری حافظ محمد یاسین صاحب دی درجات بلندی واسطے محبت دے نال لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، اول و آخر ہے اللہ، باطن و ظاہر ہے اللہ، حافظ و ناصر ہے اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔